الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اتھے کوئی نہ مینوں بچاوے گا، وچ قبر دے جی گھبراوے گا، پر اوتھے کملی والا آوے گا، پڑھیے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ۔ جیڑا ظلم دی آخری منزل تے بے داغ اپنی پرواز کرے، ہر گھوٹ کچا کرے نفل ادا، سہ سہ نل عجز نیاز کرے، جیڑا بات وصال دے بولن دا پڑھنا قرآن آغاز کرے، کو ظفر حسین سڈیں دے جندے سجدے دے رب ناز کرے، جندے سجدے دے رب ناز کرے، کربل دے ظلم تو بعد جداں تجھے فرد تمام مدینے وچ ہن پچھ دے پیر سجاد کنوں، سب پاک غلام مدینے وچ نہیں واپس آیا کربل تو، ساڈا پاک امام مدینے وچ چڈا ہے عابد صحیح حال دتے، مچ گئے کوہرام مدینے وچ، مچ گئے کوہرام مدینے وچ۔ محبت نال درود پاک پر سوچا چند شیر قصیدے دے عرض کرے سا حکم تھے تعمیل کرنی بن کربل وچ تیرا لاتے ظلم سہن دی حد مک گئے، بن کربل وچ تیرا لاتے ظلم سہن دی حد مک گئی، مہدا دین حسین بچایا بن بدھن دی حد مک گئی، مہدا دین حسین بچایا بن بدھن دی حد مک گئی، بن کربل پیر حسین دا آلہ شان بابا عیدا شاہ مردان، پیر حسین دا آلہ شان
چڑھ کر دوش نبی دے ہاتھ وچ زلف نہ پندی حد مک گئی چڑھ کر دوش نبی دے ہاتھ وچ زلف نہ پندی حد مک گئی بن کربل پیر حسین میدان چ آیا اسور بال ہتھاں تے چایا پیر حسین میدان چ آیا اسور بال ہتھاں تے چایا او نور محل تیر چلایا او نور محل تیر چلایا بال صغیر ہاں گل وچ تیر ہاں کھیر ہاں سن سویر شہادت پائی تیر چھلن دی حد مک گئی سن سویر شہادت پائی تیر چھلن دی حد مک گئی بن کربل وچ ریت تے ہئی لاش اکبر دی سہی شکل نبی سرور دی ریت تے ہئی لاش اکبر دی سہی شکل نبی سرور دی سینے وچ ہئی لوک خنجر دی سینے وچ ہئی لوک خنجر دی بابل آیا پتر پچایا کہیں فرمایا بابل ہو کے پتر دے ہاتھوں تیر چھکن دی حد مک گئی بابل ہو کے پتر دے ہاتھوں تیر چھکن دی حد مک گئی بن کربل